الحمد لله الذي الحمد لله الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. والصلاة والسلام على من أرسله الله بشيرا ونذيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. يا رسول الله انظر حالنا، يا حبيب الله اسمع قالنا، إننا في بحر هم مغرقون. خذ أيدينا سهل لنا أشكالنا. امداد کن امداد کن از بند غم آزاد کن، در دین و دنیا شاد کن، یا غوث اعظم دستگیر. گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناقصاں را پیر کامل کاملاں را رہنما. خواجہ امیر الدین ولی قطب عالم بنا، حالِ ما غریب ہو خدا را یک نگاہ. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، یا ایہا الذین آمنوا آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. محبت نال پڑھو الصلاۃ.
محبت نال پڑھو الصلات والسلام علیک یا سیدی. او بولو بولو پڑھو شہیدو الصلات سارے مل کے پڑھو الصلات والسلام علیک یا صاحب القرآن وعلى آلك وأصحابك يا سيد الإنس والجان. مولوی صاحب حق حق ناظری التجا سونے کریم دی بارگاہ چ جے تساں بھی مل ونجو گے تے پتہ نہیں کدے قبول ہو ونجے. او کاکا کی پیا کرنا ہے تو اوتھے بابا پہ چلاندا سے دوپہری ہن نہیں کوئی تیرے کول سیٹ سیٹ پہ ہوندا. تساں بھی مل کے پڑھ لے سو ہیں ٹھنڈ مینوں بھی پتہ بہو ہے تے میں ہلے ٹھنڈے تے گھر ونجنا تساں دے اتھے ہی رہنا ہے تے میں گھر جانا ہے تے نبی بس تے نکلے ہاں ایڈی دھند وچ موت نوں ماسی کوئی نہیں آخدا اے نکلے ہاں اساں سرکار واسطے تے ان جی راہ وچ کدھرے آ گئی تے شہید ہو جاساں تے ایڈا ڈر کائی نہیں تے تساں وی نہ ڈرو تے دھند ہے ٹھنڈ بھی ہے پر جڑا جنا اچھی بول سی آ ٹھنڈ دور ہو جا سی تے قبر دی جڑی گرمی ہے او ٹھنڈ وچ تبدیل ہو جا سی. منگو دعا مشالہ انجدا نصیب ہو دے جدوں یاد موت مینوں جدوں یاد موت مینوں سہنا قریب ہو پوچھ دے او میرے تو
گو ماشاءاللہ انج دا وچ قبر دے جدوں ٹکاوے قدماں تے ٹھہرے پواں میں منظر عجیب ہوے منگو قبر دے جدوں وچ قبر دے ٹکاوے قدموں تے ٹھہرے پواں میں منظر عجیب ہووے انج دا نصیب ہووے دنیا دے مات سانو سہنا قریب ہووے منگو دعا شالا انجدا نصیب تعریف و توصیف حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی
ذات والا صفات دے واسطے جو ساڈا سب دا خالق ہے ساڈے سب دا مالک ہے ساڈے ساریاں دا پروردگار وی ہے اور سب دا پالنہار وی ہے اللہ دی شان دے لائق اس دی عظیم اور کریم بارگاہ دے اندر حمد و ثنا پیش کرنے تو بعد درود لا محدود بارگاہ سرور کائنات تاجدار کائنات باعث تخلیق کائنات وجہ تخلیق کائنات مقصود تخلیق کائنات محبوب کائنات محبوب خالق کائنات آن کائنات شان کائنات جان کائنات بلکہ جان جہان کائنات مفخر موجودات تاجدار حل عطا شب اسرا دے دھولا مالک ہر دو سرا جناب سیدنا ابو بکر صدیق دے آقا جناب سیدنا عمر فاروق دے ملجا جناب سیدنا عثمان غنی دے مأوا جناب سیدنا مولا مرتضی شیر خدا حیدر کرار دی اماجگاہ حسنین کریمین دے نانا سیدہ زہرہ دے بابا معصوم آمینہ میرے تواڈے لجپال آقا کریم آقا رحیم آقا رؤوف آقا لجپال مدنی منٹھارا آقا امت دے غمخارا آقا کائنات دے والی و مختار آقا جناب احمد مجتبی محمد مصطفیٰ قرۃ عینی بتربۃ علیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی عظیم کریم بارگاہ ناز دے اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد محتشم محترم علماء کرام نعت خوانان نے شیری لسان جملہ برادران اسلام بزرگوں نوجوان ساتھیوں دوستوں پیر بھائیوں اپنے بے نیاز رب دا جنہ میں شکر ادا کریے تھوڑا ہے اس کریم مالک نے اپنے کریم محبوب دیاں کریمیاں دے صدقے نال سانو اے روحانیت علی محفل عطا فرمائی اللہ کریم میرا آنا تہاڈا وی حاضر ہونا ساڈے سارے اندر رل مل کے بہ کے ذکر خدا اور ذکر مصطفیٰ کرنا اپنی بارگاہ بے کسپنا اس قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات اور وسیلہ بخشش بنائے حاضرین محترم اے سالانہ جلسہ دستار فضیلت ہے جس دے اندر میں بھی حاضر ہاں بڑی خوشی دی گل ہے کہ دو بچیاں قرآن مجید برہان رشید دی دولت دے عظیمہ نو اپنے سینے چ چھپایا ہے انہاں دا سینہ قرآن دے زیور نال مزین ہویا ہے اللہ کریم نے انہاں دے سینے چ قرآن داخل فرما دیتا ہے اللہ سونا جس طرح انہاں قرآن مجید نو حفظ کیتا ہے اسی طرح قرآنی احکامات تے عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے اور او والدین بہو مبارک باد دے مستحق ہیں جنہاں دے بچیاں نے قرآن مجید حفظ کیتی ہے قرآن مجید دے حافظ ہو گئے نے اللہ تعالیٰ انہاں ماپیاں نوں وی اپنی بارگاہ چوں کروڑا رحمتاں دا نزول عطا فرمائے اور اپنے محبوب دے صدقے نال سانو وی اپنی اولاداں نوں حافظ قرآن قاری قرآن اور با عمل عالم دین بنانے دی توفیق عطا فرمائے مینوں حکم ہویا جی
عظمت صاحب قرآن اور عظمت قرآن اور کچھ میلاد شریف میلاد شریف میں آج کچھ تھوڑا جا بیان کیتا ہی دوپہر جلسے ہن بھی کوئی ایک دو روایات میں بیان کرسا پہلو عظمت صاحب قرآن پھر عظمت قرآن قرآن مجید دی عظمت بہوے بڑی شان قرآن دی بڑا مقام قرآن دا بڑی عزت قرآن دی لیکن اے عزت کنے دسی ہے اے مقام کنے دسی ہے اے شان کنے دسی ہے اے شان آمینہ دے لال دسی ہے کیونکہ اللہ کریم نے قرآن مجید برہان رشید فرما چھڑے لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیت اللہ فرمایا اگر ایسا قرآن ایک کلام پہاڑا تے نازل کر دے پہاڑ اللہ دی خشیت دی وجہ تو ریزہ ریزہ ہو جاندے پہاڑ دی اس کلام دا روب برداشت نہ کر سکدے اس کلام نو سہ نہ سکدے اس کلام وچ اتنا جلال ہے اتنی پاور ہے اتنی انرجی ہے اتنی طاقت ہے کہ پہاڑاں تے وی نازل ہوندا تے پہاڑ ریزہ ریزہ ہو جاندے پھر اے قرآن نازل کتھے ہویا جنرل بابے اجے اے قرآن نازل کتھے ہویا اے نازل میرے نبی دے سینے تے ہویا میرے نبی پاک دے قلب پاک تے ہویا پھر کہنا پوے گا پہاڑ دی سختی پہاڑ دی طاقت پہاڑ دی قوت اے ایک پاسے مدینے والے سرکار دا دل پہاڑا نال وی مضبوط ہے میرے نبی دے قلب پاک تے اتریا اے نبی دا دل آئے حضور دا سینہ آئے جس سینے نے قرآن کو لیا اور اس سینے دے وسیلے نال قرآن ساڈے تک پہنچیا اگر او سینہ نہ ہوندا تے قرآن کنے لینا سی اگر او دل نہ ہوندا تے قرآن کنے لینا سی او میرے علی شاہ دی مینوں گل بن یاد ہو جاندی میرا دل کردا میں پڑھا جے تو شمع بدرا سبحان اللہ پیر میرے علی شان دے نے علم نشر دسینہ اے او علم نشر دسینہ اے اس واسطے پہلو صاحب قرآن ہے پھر قرآن جبریل لے کے آئے غار حرا میرے آقا جناب ابوبکر صدیق جبریل اللہ دا کلام لے کے پیغام لے کے آکھیا اقرا توجہ اقرا پڑھو
حضور ادا ترجمہ ہے جبریل آکھیا اقرا پڑھو اقرا حضور فرمایا ما انا بقارئ توجہ نہ سنیا جی میں اپنے انداز وچ ترجمہ کرنا ہے ترجمہ سنو گے تے انشاءاللہ توحید دا بھی لطف آوے گا تے نبی دی شان دا بھی سمجھ آوے گا جبریل آکھیا اقرا اقرا میرے کریم نبی فرمایا ما انا بقارئ ان میں کوئی نہیں پڑھنا عربی ترجمہ لغت نال کیتا جاوے نا تے ایدا معنی ما انا بقارئ ان میں پڑھن والا نہیں میں پڑھن والا جبریل پھر آندے نے اقرا پڑھو میرے آقا فرماندے ما انا بقارئ ان جبریل تیجی واری آکھیا اقرا پڑھو مدینے والے پھر فرمایا ما انا بقارئ اللہ فرمایا جبریل پورا پڑھنا سینے نہ لایا کہ جبریل آندے نے سونیا اقرا بسم ربک الذی خلق پہلے آکھیا اقرا کلا نہیں پڑھنا پھر جدوں جبریل آکھیا اقرا بسم ربک الذی خلق الانسان من علق اقرا جدوں جبریل انج کر کے آکھیا سونیا اپنے رب دے نام نال پڑھ اپنے اللہ دے رب دے نام نال پڑھ میرا کریم پڑھن لگ پیا کی دسیا جبریل میں انجے کسے دے کلام پڑھن نہیں آیا میں او دا کلام پڑھنا ہے جڑا میرا خدا ہے اقرا بسم ربک الذی خلق اس رب دے نام نال پڑھ سونیا جن نے پیدا کیتا ہے جدوں اے پڑھیا تے پھر کریم آقا علیہ الصلوۃ والسلام ایک ظاہراً کپ کپی تاریو میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام گھر تشریف لے آئے حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا میرے آقا فرمایا زمیلونی مینو کملی اڑا دیو چادر اڑا دیو سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا ام المؤمنین پوچھیا سونیا گھبرائے کیوں میرے آقا نے پورا واقعہ سنایا اے خدیجہ میں غار وچ ساں ایک یون والا آیا اونے مینوں رب دا قرآن پڑھایا اے خدیجہ میں ڈالنا نہیں سی لوگوں نوں دسنا اے میرے اللہ دا کلام کڈی شان والا ہے سیدہ خدیجہ الکبریٰ عرض کردیاں نے سونیا خبر پریشان نہ ہو ایویں تنگ نہ ہو سونیا سینے تے کوئی
کوئی بھی بوجھ محسوس نہ کر الا ربک اے میرا محبوب تیرا رب تینوں کدی کلیا نہیں چھڑے گا کدی تو کسے دا حق نہیں ماریا کدی کسے نال دگا نہیں کیتا خدا نازل ہونا شروع ہو گیا 23 سال تے کچھ عرصے چ قرآن نازل ہویا ایک قرآن 40 سال تو بعد میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام ظاہر زندگی دے 40 سال گزارے نے پھر وحی آئی ہے پر میرے نبی نے تے پہلوں بھی قرآن دے مطابق کی زندگی گزاری ہے جڑے قرآن دے احکامات ہیں حضور دی زندگی پہلوں بھی اینچی میرے آقا دی زندگی پہلوں بھی انجی ہے اللہ دی عبادت چاہے جڑا بھی طریقہ آئی اللہ دا ذکر جھوٹ نہیں دگا نہیں فراڈ نہیں او کھا نہیں ہر ایک دا حق ادا کرنا غریباں نال ملنا بے کساں دی کسی جوئی کرنا بے چاریاں نوں جا کے عطا کرنا اے تے قرآن دا درس ہے میرا نبی دے پہلو بھی قرآن ہی پیا دس جائے اس واسطے پہلو صاحب قرآن دی شان ہے پھر قرآن دی شان ہے اج مولوی جشن نزول قرآن تے کردے نے اے جشن نزول قرآن تے میں کہا جشن میلاد صاحب قرآن کوئی نہیں نزول قرآن قرآن کیویں ملیا تیرے ابے دیتا او ڈیزل او سراجو او سمیو او برکے والے مولویو بےمانو او فلاح انسانیت دا نام لے کے انساناں نوں دھوکا دین والے ہو او سیدو اے تیرے وسیلے نال قرآن یا تیرے پیو دے وسیلے نال دادے پردادے چڑدادے لکڑ دادے کسے دے وسیلے نال قرآن نہیں ملیا قرآن آمینہ دے نال دے وسیلے نال ملیا ہے جے جس نے نزول قرآن جائز ہے تے پھر جس نے میلاد صاحب قرآن بھی جائز ہے قرآن تے بڑا ایمان بڑی قیمتی شے نہیں ایمان کنے دیتا اللہ دا پتہ کنے دسیا اللہ ہک کے کنے دسیا وسیلہ نہیں جی وسیلہ نہیں ڈائریکٹ جانا ہے میں کہ بالکل کھبے پاسے ڈائریکٹ بالکل امام احمد رضا خان فاضل بریلوی جرت دا امام غیرت دا امام عشق دا امام اس واسطے چوٹ لائی فرمایا تیرا کھائے تیرے تیرا کھائے تیرے غلاموں سے الجھے تیرا کھائے تیرے غلاموں سے الجھے تیرا کھائے تیرے غلاموں سے الجھے عجب ہے یہ کھانے اور غرانے والے عجب ہے یہ کھانے اور غرانے والے چمک تجھ سے پاتے سب پاس
گل آوے تے نالش صاحب قرآن دے مقام دی گل ہوے تے نالش صاحب قرآن دے مقام و عزت و شرافت و رفعت ذکر دی گل ہوے تے نال ہی مولوی و شرک ہے قرآن دی شان جی بیان کرو قرآن دی عظمت بیان کرو عظمت قرآن کانفرنس شان قرآن کانفرنس نزول جشن جشن نزول قرآن چنگی تہاڈی محبت ہے بھائی جدے صدقے قرآن ملے اودی کوئی خوشی نہیں جدے صدقے قرآن ملے اودی کوئی خوشی نہیں تے قرآن دیاں خوشیاں انج قرآن خوش ہو جانا انج قرآن خوش نہیں ہونا پہلو صاحب قرآن نو خوش کر پہلے صاحب قرآن نو راضی کر پھر قرآن پڑھ انشاءاللہ قرآن بھی راضی ہو جاوے گا قرآن دین والا بھی راضی ہو جائے گا اس واسطے سنی پہلو صاحب قرآن دی گل کر تے پھر او بھی قرآن وچوں کر دے گا قرآن وچوں کر دے گا اللہ فرمایا محبوبا سونیا فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا پھر اللہ فرمایا لعمرک انہم لفی سکرتہم یعمہون پھر قرآن فرما دے نبی دی شان وچ الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظهرك ورفعنا لك ذكرك في القرآن نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون قرآن نبی دی شان بیان قرآن محبوب پاک دا عظمت دا ترانہ پیا گاندا ہے کوئی مقام ایسا بھی کھا جتھے قرآن نے میرے نبی دی شان نہ دسی ہوے قرآن دسدا ہے نبی نال بولنا کیویں میں قرآن دسدا ہے نبی کول بہنا کیویں میں قرآن دسدا ہے نبی کول لینا کیویں میں قرآن دسدا ہے نبی ٹردا ہوے نال ٹرنا کیویں میں قرآن دسدا ہے محبوب بیٹھا ہوے سامنے بہنا کیویں میں قرآن دسدا ہے پاویں لفظ کوئی بھی ہوے جس لفظ دے دو مانے بن جائیں صحابہ او لفظ بھی نہیں بولنا لا تقولوا راعنا وقولوا انظرنا قرآن دسیا قرآن وچ جو ہے وہ اللہ دسیا ہے قرآن کلام خدا ہے کلام اللہ ہے اللہ دا کلام اللہ دا کلام وصول میرے مصطفیٰ کیتا
وصول میرے نبی کیتا ہے تے قرآن دسیا سمجھ لو رحمان دسیا رحمان دسیا نبی دی شان بولنا کیویں بہنا کیویں لینا کیویں چلنا کیویں جدوں کول آو تے اچھی ساہ وی نہیں لینا قرآن نبی دی شان دسی نبی نے قرآن دی عظمت دسی قرآن نبی دی شان دسی نبی قرآن دی شان دسی اس واسطے قرآن نبی تو جدا نہیں نبی قرآن تو جدا نہیں قرآن نبی تو جدا نہیں نبی قرآن تو جدا نہیں ہن کیویں تسی اکو جلسہ کرو گے جس نے نزول قرآن ہوے گا تے پھر جس نے میلاد صاحب قرآن بھی ہوے گا اس واسطے اسی کدی وقت کیتا ہی نہیں اسی کدی وقت کیتا ہی نہیں اسی دے آنے اللہ کی سردار بقدم شان ہے یہ بریلی دا شہنشاہ امام احمد رضا خان جرت دا امام غیرت دا امام عشق دا امام کیا آخدے نے اللہ کی سرتا بقدم شان ہے یہ انسان نہیں انسان وہ انسان ہے یہ قرآن ایمان بتاتا ہے اور ایمان یہ کہتا ہے میری جان ہے یہ ایسے قرآن دی شان میرے نبی دسی فرمایا جڑا قرآن پڑھنا لائے قرآن دی تعلیم حاصل کرنا لائے او دے واسطے انعام کیے فرمایا ایک حرف او پڑھے گا دس نیکیاں خدا دے وے گا کنے دسی میرے نبی نے تے پھر جے عالم تے جاہل دے درمیان فاصلہ کیتا او بھی کیتا قرآن نے پر زبان نبی دی ذریعے اللہ فرمایا قول قول میرا سونا نبی تسی فرما دیا تسی فرما دیا حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون میں محبوب دسیو کیا جنہ کول علم کوئی نہیں اونا دے برابر ہو سکتے نے جنہاں نو اللہ علم دیتا ہے حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون کیا عالم تے جاہل برابر نے توجہ کرے جو توجہ کیا عالم تے جاہل اکو جے نے استوا یستوی استواں دا معنی ہوندا برابر ہونا ہم پلہ ہونا ہم پایا ہونا مثل دے لحاظ نال مثل ہونا او ایک عالم تے ایک جاہل او برابر نہیں تو نبی نال برابریاں کرنا جڑا نبی دا امتی ہو کے علم والا ہو جائے او دے ورگا جاہل نہیں تو نبی دیاں برابریاں کرنا یا تے آخنا کہ تو نبی جڑا عالم ہے استغفر اللہ کہنا تو نبی جڑا عالم ہے
پھر چلو کوئی اسی سوچاں گے تے جے اے آکھیں گا تے پھر اون جی بیڑا کر اسی کی سوچنا ہے جے اے آکھیں گا میں نبی جی ڈالے ماں تے پھر تے بیڑا گرک ہو گیا نا خانہ خراب ہو گیا نا اون جی پٹڑی تو لے گیا نا لتھا تے اگے بھی ہے تے پھر ڈائریکٹ گیا نا او جے عالم تے جاہل برابر نہیں تے تو جنہ بھی عالم ہوے میرے نبی جی ڈالے نہیں کیونکہ نبی دی بارگاہ چ بہن والے صحابہ بھی آندے نے اللہ و رسولہ عالم ہن توجہ کرے ذرا میرے نبی واسطے صحابہ نے اوہی سیگا یوز کیتا جڑا اللہ واسطے یوز کیتا اللہ و رسولہ اعلم اینی کہ اللہ اعلم و رسولہ اعلم اللہ دے علم نو وکھرا رکھیا نبی دے علم نو وکھرا رکھیا صحابہ کیا خدا دا علم مصطفیٰ دا علم میں مصطفیٰ دا علم خدا دا علم کیونکہ نبی کول جیڑا بھی علم ہے اللہ دا دتا ہے نبی کول اپنا ذاتی علم نہیں جو بھی دتا ہے خدا دتا ہے اس واسطے صحابہ وکھ نہیں کیتا اللہ و رسولہ اعلم پتا چلیا پوری کائنات وچوں سب تو اعلم میرا تیرا نبی ہے میرا تیرا نبی ہے تے پھر کائنات دا کوئی عالم بھی نبی دے برابر نہیں ہو سکدا کوئی محدث بھی نبی دے برابر نہیں ہو سکدا اوے عالم دور دی گل ہے کوئی صحابی نبی دے برابر نہیں ہو سکدا ابو بکر صدیق جڑا افضل الخلق کے بعد الانبیاء ہے او بھی نبی دے برابر نہیں ہو سکدا او تو چول جیا دو کتابڑیاں پڑھ کے مولوی تو کیویں نبی دے برابر ہو جا منو پھر بریلی دے تاجدار دی گل یاد آئی میرا دل کردا میں بریلی دے تاجدار نو پڑھا امام احمد رضا خان فاضل بریلوی آندے نے تیری مسند ناد ہے عرش بری تیرا محرم راز ہے روح الامین تیرا محرم راز ہے